ہویا مشرک بندے دے کسے نیک عمل دا مل نہیں پینا. اللہ فرماتے نے اگر میری ملاقات دا شوق رکھ دے ہو پھر نیک عمل کرنے نے تے نیکیاں کمان واسطے رب دا مہمان رمضان آ رہے نیکیاں دا موسم بہار آ رہے تے اس نیکی والے مہینے دے اندر کیڑیاں کیڑیاں نیکیاں کرنیاں نے. پہلے نمبر تے اللہ تعالی نے قرآن پاک اندر ذکر فرمایا. اللہ فرماتے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. فرمائے رمضان کا مہینہ جن اندر سی قرآن پاک نو نازل فرمایا. ایک قرآن پاک لوگاں واسطے ہدایت بھی بڑھ کے آئے تے حق و باطل دا فرق کرنے واسطے بھی آئے. یعنی رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے. رحمت کائنات علیہ السلام نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ. رمضان دا روزہ تے قرآن کل قیامت والے دن صاحب تلاوت اور صاحب روزہ واسطے رب دی بارگاہ دے اندر سفارش کرن گے. اے رمضان تے رمضان دا روزہ تے قرآن جدوں اللہ دی بارگاہ دے اندر سفارش کرن گے اللہ انہاں دی سفارشاں قبول فرما کے انہوں جناب جنت دا داخلہ عطا کر چھڈے گا. قرآن نال تعلق قائم کرنے تے کیویں تعلق قائم کرنے قرآن پاک دیاں تلاوتاں بھی کرنیاں نے تے نماز تراویح دے اندر بھی قرآن پاک سننا ہے. اللہ کو اللہ دی قسم ہے دنیا تے رہ کے رمضان دیاں قدراں کران گے رمضان دا احترام کران گے رمضان دی آمد دا مہمان دا استقبال کران گے. ادا مل کل قیامت والے دن پہ جانے تیری نسبتاں دا حیا کرسی اللہ. جڑا رمضان نال جڑ گیا قرآن نال جڑ گیا تیری نسبتاں دا حیا کرسی اللہ. تیری نسبتاں دا حیا کرسی اللہ. تیری نسبتاں دا حیا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ. تیری نسبتاں دا حیا کرسی اللہ. قرآن نو جیڑ سینے لگا گئے قرآن نو جیڑ سینے لگا گئے قرآن نو جیڑ سینے لگا گئے قسم اللہ دی وہ دنیا تے چھا گئے عزتاں بلندیاں عطا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ. اور بڑا پیار دا جملہ قرآن دے کاریاں واسطے اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری. اگے بڑھتا جا تو قرآن پڑھتا جا کاری. جنت دی سیڑھی تو چڑھدا جا کاری. جنت دی سیڑھی تو چڑھدا جا کاری. شاہی مراتب عطا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ. کیتے جو وعدے. اور میرے تواڈے سارے واسطے پیغام ہے اگر چنگا لگے تے انشاءاللہ محبت نال دلوں کہہ دینا حق رب دے وعدے نہ شک دی گنجائش. حق رب دے وعدے نہ شک دی گنجائش. جنتاں چ ملنی سانو رہائش. کوئی انشاءاللہ نیکیاں کرنیاں نے قرآن پڑھنا ہے اللہ تعالیٰ نے اپنے وعدے پورے کرنے نے. حق رب دے وعدے نہ شک دی گنجائش. حق رب دے وعدے نہ شک دی گنجائش. جنت چ ملنی سانو رہائش. شاہی مراتب عطا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ. فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس
بینات من الہدا والفرقان. فرمایا رمضان دا مہینہ کتنے رسی قرآن پاک نو نازل فرمایا. ویر سونیو قرآن پاک نال یاری لگا لو, قرآن پاک نال جڑ دو. تے کیویں دا جڑ دے لو میں تنے کو واقعہ سنانا وا تہاڈا ایمان دادا ہو جے سینے ٹھنڈ پے جے. سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن میرے پیغمبر مکہ المکرمہ دے اندر اپنے گھر دے سین دے سامنے بیٹھے نے. اسی دوران عثمان بن مظعون رضی اللہ تعالی جڑے خالے تک مسلمان نہیں سی ہوئے میرے پیغمبر دے سامنے تو گزرے نا. یا فرماتے ہیں عثمان آ جا میرے کوڑ آ کے بیٹھ جاؤ. عثمان نبی پاک دے کوڑ چلتے چلتے آگے نبی پاک کے نال گلاں کر لگے. اس کے دوران نبی پاک تے وحی دی کیفیت داری ہوگی. نبی پاک نے اپنا سر مبارک آسمان وال اٹھایا. آہستہ آہستہ میرے پیغمبر نے اپنا رخ انور زمین وال لے کے آندا. ایک جگہ تے نبی پاک نے زمین تے اپنی نظراں گاڑ دتیاں جوا دتیاں. کچھ دیر نبی پاک نے اپنی نظراں ایک جگہ تے جمائی رکھیاں. تے انج نبی پاک تشریف فرما نے جویں کو بندہ کس نال گل کردا پے تے اگلا بندہ اودی گل سمجھدا پیا اے. کچھ دیر تو بعد نبی پاک نے پھر اپنا رخ انور آسمان وال اٹھایا. آپ نے پھر عثمان بن مظعون وال ویکھیا. عثمان کہن لگے سونیو پہلے بھی تے میں تواڈے کول آ کے بیٹھا ہاں لیکن انہیں دی کفیت تواڈی کدی نہیں ویکھی, انہیں دا منظر کدی نہیں ویکھیا. کی ماجرا سی؟ نبی پاک فرماندے نے عثمان کی ویکھیے؟ کہندے نے سونیو پہلے تسی آسمان وال اپنے رخ انور نو اٹھایا پھر زمین تے لے آئے تے پھر ایک بندے دیاں گلاں بڑی توجہ دے نال سندے رہے پھر آسمان وال ویکھیا پھر میرے وال متوجہ ہوئے. معاملہ کی سی؟ میرے پیغمبر فرماندے نے عثمان میرے کول اللہ دا قاصد آیا سی. اللہ دا قاصد تعجب نال حضرت عثمان پوچھن لگے. میرے پیغمبر فرماندے نے کہاں کہاں عثمان اللہ دا قاصد آیا سی. عثمان کہندے نے سونیو اللہ دا قاصد کی لے کے آیا سی؟ میرے پیغمبر فرماتے نے اللہ دا قاصد اللہ دا قرآن لے کے آیا سی. کی لے کے آیا سی؟ اللہ دا قرآن لے کے آیا سی. کی قرآن آیا؟ میرے پیغمبر قرآن پڑھتے نے ان اللہ یامر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. اللہ دے نبی نے قرآن پڑھیا دا ترجمہ بھی تانوں سناواں. اللہ حکم دیندے تانوں عدل کرن دا, اللہ حکم دیندے تانوں نیکی کرن دا, اللہ حکم دیندے تانوں اپنے قریبی رشتہ داراں نال جناب حسن سلوک کرن دا تے انہاں تے خرچ کرن دا. اللہ گناہ تو روک دے, برائی تو روک دے, سرکشی تو روک دے. یہ تواڈے واسطے نصیحت ہے. اللہ اکبر. میرے پیغمبر نے قرآن پاک دی ایک آیت تلاوت کی دی ہے. حضرت عثمان فرماتے ہیں ایک آیت سن کے میرے دل دے اندر اللہ دی قسم ایمان قرار پکڑ جاتا ہے, ایمان مضبوط ہو جاتا ہے. میرے دل کے اندر نبی پاک دی محبت پیدا ہو جاتی ہے. یعنی قرآن پاک سنن تو پہلا کافر سن تے جدوں نبی پاک دی زبان وچوں قرآن سنے تے کلمہ پڑھ کے صحابی رسول بن جاندے نے. قرآن دی برکت, قرآن نال جڑن دی برکت. کنیاں ایتاں سنیاں نے؟ کنیاں؟ ایک ایتاں. تے اسی پورے رمضان دے ترتیب بارے سن لیندے ہاں. ساڈے اندر تبدیلی آندی کیونکہ ساڈا قرآن پاک نال دل نہیں لگیا. اسی قرآن پاک وال کدی دھیان نہیں کیتا, قرآن پاک دا ترجمہ نہیں پڑھیا. بڑا کچھ پڑھ لیا نہیں سیکھیا, بڑے فاسٹ ہو گئے ہیں, بڑی ترقی کر لی ہے, بڑے تیز ہو گئے ہیں, لیکن قرآن پاک دا ترجمہ آندا. نوجوان بڑے بڑے جناب سافٹ ویئر انجینئر ہیں تے بڑے ڈپلومے تے بڑی ایپاں تیار کر لیاں نے, لیکن قرآن پاک دا ترجمہ نہیں سیکھ سکے. اللہ اکبر. کاش قرآن پاک دا ترجمہ آندا ہوندا تے اللہ دی قسم مسجداں کھچا کھچ نماز تراویح دے اندر پڑھیاں ہوندیاں.
کیونکہ قرآن پاک دی تفسیر ہی پڑھی ہے، لیکن اثر قرآن پاک انہاں تے کردا ہے جنہاں دلوں قرآن پاک نال یاری لگائی۔ اور حضرت عثمان نے قرآن پاک دی ایک آیت سنی تو جو کریا دے ایسی یاری لگائی، ایسا پیار پایا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام مکہ ہجرت کر کے مدینہ پاک چلے گئے، عثمان بھی مکہ ہجرت کر کے مدینہ پاک چلے گئے۔ ایک دن انہاں دی بیوی نبی پاک علیہ السلام دے کوڑے چلدی چلدی آئی، آگے کہتی سونےو عثمان نو کچھ سمجھاؤ نا، اس ساری رات مصلی تے کھڑا ہو کے نماز دے اندر اللہ دا قرآن پڑھدا رہندے، میرے وال دھیان ہی کوئی نہیں کردا، یعنی قرآن پاک نال ایسیاں جاریاں لگیاں نے سارا کچھ ہی بھول گئے نے۔ ویر سونےو اللہ دے قرآن نال جڑ جو، قرآن پاک نال پیار کرو، دنیا تے قرآن پاک نال پیار کران گے، قیامت والے دن قرآن پاک ساڈا ساتھی بن جائے گا، ساڈا سفارشی بن جائے گا۔ پہلی بات رمضان دا مہینہ قرآن دا مہینہ ہے، اس سے مہینے دے اللہ تعالی نے تورات کو نازل کیتا، اس سے مہینے دے اللہ نے انجیل کو نازل کیتا، اس سے مہینے دے اللہ نے زبور کو نازل کیتا، اس سے مہینے دے اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام کے صحیفے نازل کیتے۔ یہ برکتاں والا مہینہ، رحمتاں والا مہینہ۔ پہلی بات نیکیاں دا موسم بہار آئے، پہلے اگر ایک پاؤ قرآن پاک دی تلاوت کرنا ہے تے اوڑ رج کے اور روزانہ 10 پارے 5 پارے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں نے، نیکیاں دے اندر اگے بڑھ کے حصہ لینے۔ دوسرے نمبر تے ایک وہ مہینہ ہے جس مہینے دے اندر اللہ تعالی نے ایک رات رکھی ہے، جدے بارے اللہ نے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، فرمایا اس رات دی عبادت 1000 مہینیاں دی عبادت تو افضل ہے۔ بڑیاں تیاریاں کر دے لوگ، کل ویلنٹائن ڈے آ رہے، کئی بے ایمانہ تیاریاں کر کے رکھیاں نے، کل بے حیائی کرنی ہے۔ 5-7 دن پہلے پاکستان دے اندر پنجاب دے اندر لوگاں نے تیاری کی تھی بسنت منان دی، اللہ اکبر، مسلماناں دا کم بے حیائی دے دن منانا نہیں، مسلماناں دا کم بسنت منانا نہیں، مسلماناں دا کم راتاں اللہ واسطے وقف کرنا، اور بالخصوص او رات آخری 10 دنوں دے اندر تاک راتاں دلو، او رات جس رات دی بندہ عبادت کر لیندے ہے، اللہ 83 سالہ دی عبادت دا ثواب ادا کر چھڑ جائے۔ انشاءاللہ رمضان کو ویلکم کرنا ہے، تیاری کرنی ہے، آخری تاک راتاں جو لیلۃ القدر تلاش کرنی انشاءاللہ۔ 10 راتاں اللہ دے نال آ جڑیاں نے، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے اس مہینے نو مبارک مہینہ کیا، میرے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دے رہے، ایک دن نبی پاک علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، آپ فرماتے ہیں آتاکم رمضان شہر مبارک، فرمایا میرے صحابہ تواڈے اندر رمضان آ گئے، جڑا مہینہ اللہ نے برکتاں والا مہینہ بنائے۔ اج اکثر لوگ ساڈے کول آندے نے کہندے نے قاری صاحب وہ ان دا وظیفہ دس دیو کہ ساڈے رزق دے اندر برکتاں ہو جان، ساڈی زندگی تے مال تے جان تے کاروبار تے دکان تے مقام تے اندر برکتاں ہو جان۔ ویر سونےو برکتاں والا مہینہ آ گئے، رمضان دیاں برکتاں اختیار کرو، استعمال کرو، حاصل کرو رمضان دیاں برکتاں۔ برکتاں کیویں بندہ حاصل کر سکدے؟ میرے پیغمبر فرماتے ہیں تسخروا فإن فی السحور برکہ، نبی پاک فرماتے ہیں سحری کریا کرو، اللہ تعالی نے سحری دے اندر برکتاں رکھیاں نے۔ سحری دے اندر کی رکھیاں نے؟ انشاءاللہ کر رہی ہیں سحری۔ کئی نوجوان کہتے ہیں قاری صاحب صبح آنکھ ہی نہیں کھل دی، دیدی رمضان دے اندر آنکھ نہیں کھل دی، او دے نال وڈا اللہ دی قسم بد نصیب انسان کوئی نہیں۔ اور جڑا سحری دیاں برکتاں تو محروم ہے، کدی تو جویں تیرا تنخواہ تے یقین ہے نا میری تنخواہ 1.25 لاکھ ہے، اے دے تو ہٹ کے کتے نبی پاک دیاں حدیثاں تے یقین ہوندا اللہ تیرے 20,000 دے اندر بھی 1.25 لاکھ نالوں بہت ہی برکت پا چھڑدا۔ نبی پاک نے فرمایا تسخروا فإن فی السحور برکہ،
سحری کرو سحری دے اندر کیے برکت ہے رمضان دا مہینہ برکتاں والا مہینہ رمضان دا مہینہ برکتاں دا پیغام لے کے آئے نبی پاک نے الصلوۃ والسلام فرماتے ہیں آتاکم رمضان شہر مبارک فرض اللہ علیہ عز وجل علیکم الصیام اللہ تعالی نے اس مہینے دے اندر تواڈے تے روزے فرض کیتے نے فرمایا یا الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون ایمان والو باٹے تے روزے فرض کر دیتے گئے جنہیں پہلی امتاں تے فرض کیتے گئے اللہ سونیا کیوں فرض کیتے نے فرمایا لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ اللہ جی برکت الخیر کے اندر آنے والے فیصلہ باتی سوال کر دے اسی متقی بنا گے تے ملے گا کی فرمایا ان للمتقین مفازا حدائق وعنابا وقوائب ترابا وکأسا دہاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا اللہ فرما دے اور میرے بندیوں متقی بننا تھوڑا کام ہے کہ جنتیاں نعمتاں عطا کرنا میرا بڑا کام ہے کہ اللہ فرماتے ہیں وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض وعدت للمتقین فرمایا جلدی کرو رب دی مغفرت رب دی جنت واسطے اللہ تعالی نے تواڈے واسطے او جنت تیار کیتی ہے جدی وسعت زمین و آسمان دے نالوں زیادہ تے جڑی جنت ہے متقین لوگاں واسطے تے متقی بندہ کدوں رب بن دے جدوں بندہ روزے رکھ لائے آؤ روزے رکھیے اللہ دے مہمان بنیے جنت دے مہمان بنیے اللہ تعالی رمضان دیاں سعادتاں نصیب فرمائے پیر سونیا اے نصیباں دی گل ہے اے مقدراں دی گل ہے اپنے دائیں بائیں ویکھ لے پچھلے رمضان دے اندر کئی ایسے بندے سن جڑے ساڈے نال مسجد دے اندر بیٹھے سن بلکہ پچھلے جمعے دے اندر کئی ایسے بندے سن جنہاں جمعہ ساڈے نال پڑھے اج نظر نہیں پہ آندے زندگی دا کوئی پتہ نہیں رمضان آ رہے آٹی تیار کر لے اللہ تعالیٰ سانو رمضان دیا تیاریاں کرن دی توفیق عطا فرمائے اللہ دا بڑھ کے سونا میں کہ مان یار آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے انشاءاللہ تیاری کرنی ہے روزے رکھنے انشاءاللہ اے پچھلے جمعے والے دن دی گل ہے میرے ماموزاد بھائی بالکل ٹھیک سن رات 9 بجے لیٹے نے تے آدھے گھنٹے بعد اللہ نو پیارے ہوئے زندگی دا کوئی پتہ زندگی دا کوئی بھروسہ تیاری کریے اللہ جتنے ساڑھے پیارے فوت ہو گئے اللہ انہیں قبران جنت باغ پڑھائے اللہ میرے ماموزاد بھائی دی مغفرت فرمائے اللہ دا پڑھ کے سونا میں کہ مان یار آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو رب نو منان رب دا احسان یار آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے مدنی دیا مریدو جنت محل خریدو معافی کر کے اعلان نفرت غصے نو پیجو مدنی دیا مریدو جنت
مخل خریدو معافی نہ کر کے اعلان نفرت غصے نو بیجو نفرت مٹان رب دا انعام آرے آئے کر لو تیاری لوگو رمضان آرے رمضان آرے تے مومن ماشاءاللہ خوش ہوندے پہنے تے منافقاں دے چہریاں تے پارا وجے نے کر لو تیاری لوگو رمضان آرے آئے ہر روزے ترالی جنت بابر ریان بابے روزے ترالی جنت بابر ریان بابے اہل قرآن دے سر تے سجنا غسین تاجے اہل قرآن دے سر تے سجنا غسین تاجے بڑھ کے رمضان یارو فوزان یار آئے کر لو تیاری لوگو رمضان آرے آئے اللہ میرے تو تیاریاں کرم دی توفیق عطا فرمائے ساڑھے جڑے اسلاف سننا نیک لوگ ساڑھے تو پہلا جڑے گزر گئے انہاں دا طریقہ کارے ہوندہ سی اللہ دی قسم رمضان دے آن تو 6 مہینے پہلے دعاواں کر لگے جاتے سن اللہ سانو رمضان دیا بہارا نصیب فرما تیری تو رمضان آ جاتا سی نا راج راج کے روزے رکھتے تلاوتاں کر دے عبادتاں کر دے نیکیاں کر دے ثقافتاں کر دے چنگی طرح مہمان نوازی کر دے رمضان دی پھر رمضان گزر جاندہ تے 6 مہینے دعاواں کر دے رہے دے اللہ جڑیاں سی نیکیاں کیتیاں رمضان دے اندر قبول فرما دے یعنی اتنا رمضان دی آمد دا چاہ ہوندہ سی اللہ اکبر آج دی نسل نوں تے بسنت دے چاہ چڑھے نا بے حیائی دے دن منان دے چاہ چڑھے نے اور چاہ چڑھنا چاہیے مومن نوں نیکیاں دا چڑھنا چاہیے اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے اس علاقہ میں نے فرمائے مبارک